الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه وعلى آله وأصحابه وأهل بيته وشهداء ملته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آواز ببلند درود السلام الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد محبوب علیہ الصلاۃ والسلام دی ذات پاک تے درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد حاضرین و ناظرین و سامعین اکرام، گزشتہ 3 جمعۃ المبارک دے اندر شان اولیاء، عظمت اولیاء دے حوالے نال گفتگو کیتی سی. پچھلا جمعہ حضور داتا گنج بخش رحمہ اللہ تعالی دی شخصیت دے حوالے نال آپ دا علمی مقام، آپ دا تصوف، آپ دی پرہیزگاری، تمام چیزاں تھوڑیاں بیان کیتیاں سن. اللہ تعالیٰ دی پاک برگاہ دے اندر دعا گواں اللہ تعالیٰ اساں ساریاں نوں اپنے نیک بندیاں دی سیرت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. آج انشاءاللہ العزیز مختصر وقت دے اندر کملی والے محبوب مصطفیٰ سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت، محبوب علیہ الصلاۃ والسلام اللہ دے آخری نبی، آخری رسول. آپ تو بعد قیامت دی صبح تک کسی نبی نے نہیں آنا، کسی رسول نے نہیں آنا. خاتم النبیین، ختم نبوت دے حوالے نال 2-4 گلاں کراں گا. اور جنہاں لوگاں نے ختم نبوت دوتے پہرا دیتا، اللہ تعالیٰ نے انہاں لوگاں نو کتنا نوازیا. جنہ لوگاں نے حضور محبوب علیہ السلام دی عزت دی اتے پہرا دیتا، اللہ تعالیٰ نے انہاں لوگاں دی عزتاں ودھا دیتی ہیں.
اور صرف انسانہ نے حضور دی عزت تے پہرا نہیں دیتا بلکہ جانوراں نے بھی حضور دی عزت تے پہرا دیتا انسان تے انسان نے نا جانوراں نے بھی حضور دی عزت تے پہرا دیتا ہے اگر کسی مقام دوتے کوئی نازیبہ جملے کے اندر اگر اس وقت اس موقع ہوتے کوئی اللہ دی مخلوق ہے تو یقین نال ایمان نال ممبر تے بیٹھ کے ممبر والے دا سہارا لے کے کہہ رہے ہیں کہ حضور دی عزت دے ہوتے صرف انسانہ نے نہیں بلکہ اللہ دی مخلوق جانوراں نے بھی انہاں لوگاں دا حشر ایک کیتا کہ قیامت دی صبح تک عبرت بن چکے لیکن جنہ لوگاں نے حضور دی عزت تے پہرا دیتا وہ لوگ جنہ نے حضور دی ذات تے لان تان کیتا وہ تے ہوئے واصل جہنم نا وہ تے دنیا تے بھی برباد ہو گئے قبر اچ بھی آخرت اچ بھی لیکن جنہ لوگاں نے پہرا دیتا حضور دی عزت تے خدا دی قسم اللہ تعالیٰ نے انہاں لوگاں نو بڑا ہی نوازیا بڑا ہی نوازیا اے آج دی گل نہیں کہ تواڈے اور میرے دور دے اندر صرف حضور دی ذات تے بولیا جا رہا یا تواڈے اور میرے اس دور دے اندر اے نئے نئے فتنے ایجاد ہو رہے نا یہ تے حضور دی دور حیات دے اندر بھی اس طرح دے فتنے سن حجی حضور محبوب علیہ السلام زندہ سن لوگوں نے حضور دی ذات لان تان کرنا شروع کر دیتا کوئی نعوذ باللہ من ذالک حضور نو پاگل کہہ رہا نعوذ باللہ من ذالک کوئی مجنون کہہ رہا کوئی لان تان کر رہا حضور دی ذات تے کوئی حضور دے قبیلے ہوتے کعب بن اشرف حضور دی ذات تے لان تان کی تھی حضور نے فرمایا ہے کوئی میرا صحابی جڑا جائے انہوں سبق سکھائے خدا دی قسم نبی دا ایک صحابی اسلم رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے اور گئے اس ظالم نو دے بالاں تو پکڑ کے نا گھسیٹ کے لے آئے اور اپنے آ کے نا غلامہ نو کیا اے اسلم واہ سمجھ لو کہ چودھری سن لوگ انہیں تھلے کم کر دے سن حضور دے صحابہ انہیں دے کول ہوندے سن ہر وقت آپ نے فرمایا میرے سامنے دی گردن قلم کر دو ایک خاتون کھڑی ہوئی انہیں حضور دی ذات لان تان کی تھی میرے نبی نے پھر فرمایا ہے کوئی جڑا جا کے اس خاتون کو بدلہ لے کون کھڑا ہویا حضور دا نبینا صحابی کھڑا ہو گیا یا رسول اللہ دی اتنی جرات کہ تو آڈی ذات لان تان کرے میں جاواں گا میں انہوں واصل جہنم کروں گا اور خدا دی قسم تاریخ گواہ جے اے کتابہ میرے کل موجود نے کھڑے ہوئے ہو صحابی نبینا سن اکھاں تو نظر نہیں سی آندہ لیکن گستاخ رسول دی بدبو بڑی ہوندی نا عاشق رسول دی تو خوشبو بڑی ہوندی لیکن گستاخ رسول دی بدبو بڑی ہوندی ہے یہ نبینا صحابی کہندا میں بو سن کے سمجھ گیا اے ہی میرے نبی دی گستاخ آئے کر دیتا واصل جہنم ابو بکر صدیق دے دور دے اندر بھی ایک فتنہ کھڑا ہو گیا کہ میں نبی ہاں مسیلمہ قذاب آیا ابو بکر صدیق نے جہاد کیتا ہر دور دے اندر ایک فتنہ کھڑا ہویا ہر دور دے اندر جتھے جتھے نور سی اتھے اتھے نال تاریکی بھی سی ہندیرہ بھی سی بدی بھی سی جتھے اچھائی ہے اتھے نال برائی بھی ہے اگر حضرت موسیٰ علیہ السلام دا ذکر چھڑو حضرت موسیٰ اللہ دے نبی اور دشمن کون بن گیا فرعون اگر حضرت آدم علیہ السلام دا ذکر کیتا جائے اللہ دے نبی دشمن کون بن گیا قیامت صبح تک شیطان ایتے جدوں جدوں آج دا دور میرا اور اپنا دور ویکھ لو جے تو آڈے اندر اچھا نفس ہے نا اچھی خواہش ہے نیک ہاں پریزگار ہاں متقی ہاں 5 وقت نماز بھی پڑھ دیں تنال دشمن بھی تے ہے نا شیطان بھی تے ہے نا ہر اچھائی دنال برائی ہر اچھائی دنال برائی لیکن کامیاب وہی ہوندا ہے کہ جڑا برائی وال نہ جاوے جڑا اچھائی وال جاوے اللہ تعالیٰ نے نبوت دا سلسلہ حضرت آدم علیہ السلام تو شروع کیتا اور تو آڈے اور میرے آقا و مولا حضرت محمد مصطفیٰ سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہوتے کی کر دیتا ختم کر دیتا اختتام ہو گیا نبوت دا سلسلہ بند قیامت صبح تک کوئی نبی نہیں آنا کوئی رسول نہیں آنا
آدم علیہ الصلوۃ والسلام تو شروع ہویا، حضور دی ذات ختم، خاتم النبیین، قرآن گواہ ہے۔ اور میرے حضور نے ویسے بھی فرمایا لا نبی بعدی، فرمایا صحابہ یاد رکھنا میرے بعد کوئی نبی نہیں جے میرے بعد کوئی نبی ہوندہ تو پھر حضرت عمر فاروق ہوندے۔ اور میرے بعد کوئی اگر آج کوئی کہندہ کہ میں نبی ہاں، کوئی کہندہ کوئی ایسا لعنتی بندہ ہے کوئی کہندہ کہ میں نبی ہاں، سمجھ جاؤ وہ جھوٹا ہے، لعنتی ہے، اللہ اور دے رسول دی لعنت، بلکہ اللہ دی ساری مخلوق دی اس بندے ہوتے لعنت ہے، جس طرح مرزا غلام قائدیانی ہوتے لعنت ہے۔ کہندہ جی میں نبی ہاں، اکھ چکانا ہے میں نبی ہاں، سمجھ بوجھ ہے کوئی نہیں میں نبی ہاں۔ مرزا غلام قائدیانی دے اگر تجھے کتاباں پڑھ کے ویکھو نا تو یقین نال بڑا عجیب بندہ سی یار۔ ایدی موت کتھے ہوئی پھر؟ ایدی موت واشروم دے اندر جا کے ہوئی ہے، واشروم دے اندر مریا، نعوذ باللہ، کہندہ میں نبی ہاں۔ تاں اتنا واشرومہ دا سسٹم نہیں سی ہوندہ، پانی دا اہتمام نہیں سی ہوندہ، لوگ پیشاب کردے سن تے او پتھر جیبان دے اندر یا نال کوئی پتھر پہ ہو وہ دے نال صفائی کر لیندے سن، وٹوانی کر لیندے سن۔ تے اے اپنے بوجھے دے اندر غلام مرزا قائدیانی پتھر رکھدا سی ایک بوجھے دے اندر گڑ دیاں چھوٹیاں چھوٹیاں دا روڑیاں رکھدا سی، گڑ بھی کھاندا سی۔ کئی بار اس طرح ہویا یہ کتاباں چ لکھیا کہ او جڑا پتھر ہوندا سی او گڑ سمجھ کے کھا جاندا سی، اور جڑا گڑ ہوندا سی اودے نال وٹوانی کر لیندا سی۔ اتنا اے نعوذ باللہ من ذالک، اتنا کوئی گندہ غلیظ بندہ سی کہ حضور دی ذات لعن تان کردہ۔ کہندا جی میں نبی ہوں، فرمایا کہ میرے بعد کوئی نبی ہوندا تے حضرت عمر فاروق ہوندے، اور جنہوں شیطان ویکھ کے دوڑ جائے راستہ تبدیل کر لے، اور چور ویکھے تھر تھر کمنا شروع ہو جائے، حضرت عمر فاروق دے جلال دے نال ایک کہندا میں نبی ہاں، جدہ پتر آکھا نہ منے کہندا میں نبی ہاں۔ اللہ اور دے رسول دی لعنت قیامت دی صبح تک، بلکہ رب دی ساری مخلوق دی لعنت ستے۔ آدم علیہ السلام تو سسٹم شروع ہویا، حضور دی ذات بولو کی ہویا؟ بولو نا، ختم ہو گیا نبوت دا سلسلہ، بولو کوئی نبی نہیں آنا، کوئی رسول نہیں آنا، خاتم النبیین، فرمایا نبوت دا آخری تاج مجھ محمد دے سر تے سجا دیتا گیا۔ جس طرح مومن بندے واسطے اللہ نو ایک مننا اور ایماندار ہون واسطے اللہ دی ذات دے نال کسی نو شریک نہیں ٹھہرانا، جس طرح ضروری ہے نا، اسی طرح حضور محبوب علیہ السلام نو خاتم النبیین بھی مننا ضروری ہے۔ جے کوئی بندہ رب نو مندا، دین اسلام نو مندا، کہندا میں قرآن کو مانتا ہوں، ہر چیز کو مانتا ہوں، رب کو مانتا ہوں، اللہ کے فرشتے ہیں، دوزخ ہے، جنت ہے، میدان محشر سجنا ہے، حساب و کتاب ہونا ہے، ہر چیز کو مانتا ہوں، لیکن خاتم النبیین یہ نہیں مانتا حضور کے بعد کوئی نبی آ سکتا ہے، تو واللہ باللہ منبر پہ بیٹھ کے کہتا ہوں اگر کسی بندے کا بھی یہ عقیدہ ہے پھر سمجھ آؤ نہ وہ خدا کو مانتا ہے، نہ قرآن کو مانتا ہے، نہ کسی اسلام کی اور چیزوں کو مانتا ہے، بلکہ جس بندے کا عقیدہ یہ ہو کہ رب ایک، رب سچا، قرآن سچا، نبی دا فرمان سچا، اور حضور دی ذات تو بعد کوئی نبی نہیں آنا، بندہ مومن وہی ہے۔ اگر تھوڑی جے بھی کمی پیشی اس عقیدے دے اندر ہو گئی، اچھا اسی ہاں امام اعظم ابو حنیفہ دے مکلف، امام اعظم ابو حنیفہ دے مکلف، امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ میرا فتویٰ کی ہے، آپ فرماندے نے کسے بندے نے اعلان کر دیتا کہ میں نبی ہوں، نعوذ باللہ من ذالک، امام اعظم ابو حنیفہ دا فتویٰ جے، آپ فرماندے نے کسے بندے اعلان کیتا کہ میں نبی ہوں، تو ہڈے وچوں کسی نو پتہ چل گیا کہ فلاں بندے نے اعلان کر دیتا، تسی او دے کول گئے،
جا کے کہنے لگے جی میاں جی تسی کہندے ہو میں نبی ہاں دلیل دیو کی دیو بولو دلیل کدوں منگی جاندی جدوں کوئی شک ہوئے بولو کی ہوئے شک ہوئے اور میں گیا سا اتھے یار میں نہیں مندا میں نے فون کرا کے پچھوا کی مطلب کہ میں شک کے میں نے گلتے تصدیق تاں ہی ہوئے گی کہ میں جدوں تک تیرے کو دلیل نہ لے لواں اگلے بندے نہ گل نہ کر لواں تاں پک ہونا امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ تعالیٰ آپ فرماندے نے کہ اگر کسی بندے نے اعلان کیا کہ میں نبی ہوں اور کوئی بندہ اس کے پاس پہنچ کے کہنے لگا اگر نبی ہے تو دلیل دے آپ فرماتے ہیں جس نے اعلان کیا کہ میں وہ بھی کافر ہے اور جس نے دلیل مانگی وہ بھی کافر ہے پھر اور بھائی دلیل کیوں مانگ رہا ہے اگر تیرا ایمان پختہ نہیں تیرا یقین کامل پختہ نہیں اس کا مطلب پھر ہی تو دلیل مانگ رہا ہے نا اگر تیرا ایمان پختہ ہوتا تیرا یقین پختہ ہوتا تیرا عقیدہ ہوتا کہ نبی کی ذات کے بعد کوئی نبی نہیں آ سکتا دنیا ادھر سے ادھر ہو سکتی ہے پر دوسرا نبی نہیں اگر یقین ہے عقیدہ ہے ایمان ہے تو پھر دلیل کس بات کی بات سمجھ آئی ہے پھر دلیل کس بات کی دلیل تو تب ہوتی ہے جب شک ہو اس کا مطلب تجھے شک ہے کوئی نبی آ سکتا ہے اس لیے دلیل مانگ رہا ہے امام اعظم ابو حنیفہ فرماتے ہیں جس نے اعلان کیا نبی ہونے کا وہ بھی کافر اور جس نے دلیل مانگی بولو وہ بھی کافر ہے کوئی بندہ اعلان کرتا اگر دلیل مانگے آپ تو آپ بھی کافر ہو جائیں گے ہمارا تو ایمان ہے عقیدہ ہے یقین ہے حضور کے بعد کوئی نبی اچھا ایک اور استدلال کر کے پیش کرتا ہوں بات آسانی سے سمجھ آ جائے اللہ تعالیٰ نے 4 کتابیں نازل فرمائی بولو کتنی 4 کتابیں تورات زبور انجیل اور قرآن مجید جب تورات نازل ہوئی تو اللہ جل مجدہ الکریم نے اس کتاب کا ذمہ اپنے اوپر نہیں لیا کہ میں اس کتاب کی حفاظت کروں گا جب انجیل آئی تو اللہ تعالیٰ نے اس کتاب کا بھی ذمہ اپنے اوپر بولو نہیں لیا کہ میں اس کی حفاظت کروں گا جب زبور آئی تو اللہ نے پھر بھی نہیں کہا کہ میں اس کی حفاظت اللہ کے کلام کس کے ہیں اللہ کے ہیں نا سارے بولو کلام کس کے ہیں اللہ کے ہیں لیکن جدوں واری قرآن مجید ہی آئی نا جدوں واری قرآن کی آ گئی اب اللہ تعالیٰ نے فرمایا کہ محبوبہ پریشان نہ ہو جڑا قرآن اساں تیرے تے نازل فرمایا ہے نا ایدی ذمہ واری تیرے تے نہیں ہے ایدی ذمہ واری تیری امت تے نہیں ہے اس کی ذمہ داری تیری امت کے علماء کے اوپر نہیں ہے مفتیان عظام کے اوپر نہیں ہے مشائخ کے اوپر نہیں ہے عرض کی یا اللہ پھر کس کے اوپر ہے فرمایا اس کی ذمہ داری مجھ رب العالمین کے اوپر ہے میں اس کی حفاظت کروں گا یہی تو اصول ہے پھر تورات آئی بدل گئی زبور آئی لوگوں نے اپنی مرضی کے مطابق تحریر کر دی اپنے مزاج کے مطابق تبدیلی کی اسی طرح تینوں کتابوں کے اندر رد و بدل ہوتی رہی اور ہوتی رہتی ہے لیکن خدا کی قسم 1400 سال گزر گئے کوئی مائی کا لال اگر ایک نقطے کے اندر بھی رد و بدل کی نا ابھی سوچتا ہے یا کرتا ہے تو اتنا سا بچہ حافظ قرآن بھی وہ قرآن دیکھتا ہے تو کہتا ہے یہاں پہ نا زبر تھی اس نے زیر لگا دی یہاں پہ پیش تھی اس نے ضمہ لگا دی 1400 سال گزر گئے کسی مائی کے لال نے زبر زیر کو بھی تبدیل نہ کیا کیوں کسی کی جرات ہی نہیں ہے کسی کے اندر یہ حوصلہ ہی نہیں ہے حوصلہ کیسے ہو اللہ نے جو فرمایا قیامت کی صبح تک محبوبہ اس کی حفاظت میرے ذمہ ہے ایک اور استدلال پیش کر دیتا ہوں 4 کتابیں آئیں
اللہ تعالیٰ نے پہلی کتاب کے اندر اپنے احکامات نازل فرمائے کہ بندو ایسے کرو ایسے نہ کرو، ایسے کرو ایسے۔ ذمہ اپنے اوپر نہیں لیا کہ میں حفاظت کروں گا، یا اللہ وجہ کیا ہے، ذمہ کیوں نہیں لیا؟ فرمایا کوئی بات نہیں، اگر کسی احکام کے اندر رد و بدل ہو گئی تو میں نے ایک اور کتاب نازل کرنی ہے، اس کے اندر اپنے بندوں کو بتا دوں گا کہ اب ایسے کر لو، اب ایسے کر لو۔ جب دوسری کتاب آئی تو اس کا بھی ذمہ اپنے اوپر نہیں لیا، یا اللہ اب کیوں نہیں لیا؟ کتاب تیری، کلام تیرا، بھیجنے والا تو ہے۔ فرمایا کوئی بات نہیں، ابھی ایک اور کتاب نازل کرنی ہے تو اس کے اندر میں تحریر نیا قانون کر دوں گا، لوگوں کو بتا دوں گا کہ اب وہ بات جو تھی چھوڑ دو، اب اس بات کے اوپر بولو کیا؟ عمل کرو۔ تینوں کتابوں کی ذمہ واری نہیں لی، قانون بدلتے رہے، قانون بدلتے رہے، امر و حکم بدلتے رہے، پہلی کتاب سے دوسری کتاب، دوسری سے تیسری کتاب، اللہ بتاتا رہا ایسے کا، اچھا ایسے نہیں ایسے کر لو۔ جب واری قرآن کی آ گئی نا پھر اللہ تعالیٰ نے فرمایا لا ریب فی، اس کتاب کے اندر کوئی رائب نہیں، کوئی شک کی گنجائش نہیں ہے، اس کی ذمہ واری میرے اوپر ہے۔ دین مکمل ہو گیا، عرض کی یا اللہ پہلی کتابوں کی ذمہ واری نہیں اٹھائی، قانون بدلتے رہے، قانون بدلتے رہے، امر و حکم تیرے بدلتے رہے، لیکن قرآن کی واری لا ریب فی، اس میں شک نہیں، لا اکراہ فی الدین۔ یا اللہ اتنی پکی مور۔ فرمایا بات یہ ہے کہ پہلی کتابیں نبی آئے، نبی چلے گئے، چرچا ختم ہو گیا، نبی آئے، نبی چلے گئے، چرچا ختم ہو گیا، نبی آئے، نبی گئے دنیا سے، چرچا ختم ہو گیا۔ فرمایا قرآن آخری کتاب ہے، اس کے بعد کوئی کتاب نازل نہیں ہونی، نبی آخری نبی ہے۔ فرمایا محبوبہ اس قرآن کی بھی حفاظت میں کروں گا اور تیری جان کی بھی حفاظت رب العالمین میں ہی کروں گا۔ پہلے بدلتے رہے کیونکہ کتاب نہیں آنی تھی، بدلتے، وہ کہتے ہیں نا پہلی دفعہ کوئی چیز بنائی ہو، ہم کہتے ہیں چلو تھوڑی سی کمی پیشی رہ گئی، نیکسٹ ٹائم جب بناؤں گا تو وہ کمی پیشی کیا کر دوں گا؟ دور۔ اچھا جی نیکسٹ ٹائم بھی ہو گئی، اچھا تیسری دفعہ جدوں بناواں گا نا اے بھی تہاڈی پریشانی دور ہو جائے گی۔ اچھا چوتھی دفعہ ہون جی آخری چیز اس تو بعد میں کوئی نہیں جی بنانی، تے جو ہے اے ہوئی ہے، اے ہی تو انو قبول ہے۔ رب نے بھی یہی فرمایا، تورات آئی، زبور آئی، انجیل آئی، جو کچھ رد و بدل ہوندا رہا ہو گیا، لیکن ہون آخری جے، ہون نہیں جے بدلنا، ہون قیامت آ جائے گی، قرآن دا بھی حکم اوہی رہنا ہے، نبی دا فرمان بھی اوہی رہنا ہے۔ کوئی نیا نبی لا نبی آبادی، کوئی نیا نبی نہیں آنا۔ اللہ جل مجدہ الکریم اپنے آخری نبی حضرت محمد مصطفیٰ، سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم، جس بندے نے انگلی اٹھائی اللہ تعالیٰ نے انہوں وصل جہنم کی تھا۔ ابو لہب نو دیکھ لو یار، تبت یدا، قرآن گواہ تبت یدا ابی لہب و تب، اے ابو لہبہ تیرے ہاتھ دوئیں ٹوٹ جان۔ جس نے بھی حضور دی ذات تے انگلی اٹھائی، ابو جہل نے حضور واسطے ایک کنواں کھودیا سی کہ حضور اس راستے تو گزریں گے ٹوئے وچ گڑے جان گے، لیکن کی ہویا؟ خود گریا کہ نہیں گریا؟ گریا نا، اور حالانکہ بظاہر گڑا چھوٹا گڑا سی، لیکن جدوں ڈگیا نا، جدوں کوئی پکڑن واسطے دی مدد کرن واسطے رسی لیا، رومار لیا، ہاتھ لے کے آیا، پہاڑ تے اتے آ، اتنا ہی ڈونگا ہوندا گیا، اتنا ہی ڈونگا زمین وچ دھسدا ہی گیا۔ آخر تے انہیں یہی کیا، او لوگوں اگر مینوں بچانا چاہتے ہو نا، نہ رسیاں دی ضرورت پوے گی، نہ رومالاں دی ضرورت پوے گی، جے مینوں بچانا چاہتے ہو تو پھر آمنہ دے لال محمد مصطفیٰ نو بلا کے لے آؤ۔
میں ٹووا ادھے واسطے کھو دیا سی گرا میں آپ ہاں جی میں بچنا تے پھر حضور دے ہتھوں ہی بچنا جے پھر حضور آئے تاریخ گواہ جاؤ اٹھاؤ سیرت مصطفیٰ دیاں کتاباں حضور نے اس طرح ہاتھ پایا چکے باہر نہیں سٹیا جس بھی حضور دی ذات انگلی اٹھائی اللہ تعالیٰ نے انہوں عبرت دا نشان بنایا پڑھیے رب دا قرآن ہو آئے ہائے میں تو آنو ایک میں کہا سی نا اللہ دی اسی تسی میں مخلوق نہیں صرف انسان نہیں حضور دی ذات پیارا دیتا اللہ دی مخلوق جانور نے بھی حضور دی عزت پہرا دیتا حضور دی او ہجرت والی رات یاد جی اور جدوں حضور مکے تو مدینے ہجرت کر کے جا رہا ہے نال کون ہے یاراں دا یار ہے وفاداراں دا وفادار ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی ذات ہے ایک غار ہے تو ہن قرآن پڑھیے کہ سبحان اللہ اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا ہے ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما محمد رسول الله اللہ جل مجدہ الکریم نے اپنے نبی دی نبوت دا ذکر فرمایا ہے اللہ نے فرمایا اے دنیا والے ہو اے میرا آخری نبی بن کے آ گیا ہے ہن اس تو بعد کوئی نبی نہیں ہے خاتم النبیین دا تاج ہے میں اپنے نبی دے سر تے سجا چھڑیا ہے اگر کوئی بندہ قیامت دی صبح تک نبی ہون دا دعویٰ کرے گا فرمایا وہ جھوٹ بولے گا وہ لعنتی ہوئے گا فرمایا آخری نبی میرا نبی محمد بن کے آگے آئے اس تو بعد کوئی نبی نہیں جے کوئی رسول نہیں جے خدا دی قسم جس بندے نے حضور دی ذات انگلی اٹھائیے عبرت نشان بنے آئے آؤ بڑی پیار والی گلے آج تسی اور میں بھی سڑکات نکل دیا کوئی قرآن دی توہین کر دائے میرے بچے بھی نکل دینے مسلمانہ دے بچے سڑکات نکل جاندے نے تسی اور میں عزت نموس واسطے سڑکات نکل جاندے اور حکومت وقت روئے ہی کہندے اور حکومت والے ہو ہر چیز برداشت کر سکاں گے پر نبی دی عزت کوئی آنچ برداشت نہیں کر سکاں گے ہجرت دی رات کملی والے مصطفیٰ تشریف لے کے جاندے نے ابو بکر صدیق نال نے غار دا منہ کھلے آئے میرے نبی اس غار دے اندر جاندے نے تھوڑی دیر تو بعد مکڑی نے جالا بنا لے آئے ایک کبوتری نے انڈے دے دیتے جدوں کافر غار دے منہ تے آئے نے ابو بکر صدیق نے ویکھے کہ کافران دے قدمے غار دے منہ دے اتے لگے ہوئے نے غار دے منہ دے اتے کافر کھڑے ہوئے نے حضرت ابو بکر صدیق نے عرض کی تھی اے مازاغ دے نینا والے واللیل دیا ظلفاں والے اے خاتم النبیین دے تاج والے اے علم نشرخ دے سینے والے کافر منہ تے آگئے میرے نبی نے فرمایا ابو بکر پریشان کیوں ہوندہ ہے میں نبیاں دا سردار محمد تیرے نال نالا جدوں کافران نے غار وال ویکھے آئے ویکھے کہن لگے جالا بھی لگے آئے کبوتری دے انڈے بھی موجود نے
اتھے نبی نہیں آیا ہے، صدیق نہیں آیا ہے، کافر چلے گئے۔ تھوڑی دیر تو بعد، دنہ تو بعد، جدوں کملی والے غار چوں نکلا لگے، کبوتری انڈیاں ہوتے بیٹھی سی، کبوتری انڈیاں ہوتے بیٹھی سی۔ میرے نبی نے ویکھیا ہے، کبوتری ادب دے نال عرض کر دیے، رب دے سونیا محبوبہ، اللہ دی سلامتی تو آڈے اتے ہوئے۔ میرے نبی نے فرمایا کبوتری آج دس کی چانیے؟ کبوتری عرض کر دی سونیا آج ایویں دی دعا دے دو کہ جس طرح میں تو آڈی عزت پہرا دیتا ہے، میری آن والیاں سالیاں نسلہ تو آڈی عزت پہرا دیں دی رہنے۔ میرے نبی نے دعا کی تھی، یہ خدا دی قسم جڑے مدینے جاندے ہو تو ہاڑیاں عظمتاً سلامے، جا کے ویکھو روزہ رسول دے ارد گرد کبوتر ہوندے کہ نہیں ہوندے؟ ہوندے؟ شکے؟ ہاں تو کہو سبحان اللہ۔ بڑا کبوتر خدا دی قسم، علماء نے لکھیا، گل کولو نہیں کریں گا، ایک ایک گل دی ذمہ داری میری۔ علماء نے لکھیا جتنے کبوتر نے نا اے اس کبوتری دی نسل وچوں چلے نے۔ ہائے ہائے ہائے، اور یار انہیں ایک رات حضور دی عزت تے پہرا دیتا، حضور نے اتنا نوازیا کہ قیامت دی صبح تک او دی نسل حضور دی چوکر دوتے گھوم دی پھر دی ہے۔ زندہ آباد۔ اچھا یہ مکڑی کو لو اللہ تعالیٰ نے اس طرح دا کم کیوں کروایا؟ کبوتری دے انڈے بھی موجود، کافرہ نے ویکھیا اچھا جالا ٹوٹیا نہیں، ادا مطلب حضور تھے آئے نہیں، کبوتری دے انڈے بھی گھونسلے دے اندر پین، مطلب ہے حضور آئے نہیں۔ رب چاندہ کسی اور کو، کسی اور نبی دے صحابی کو یہ پہرا دوا دینا سی، بلکہ علماء فرمانے نے رب نے دسیا او انسانو، او میرے بندیو، او نبی دی امتیو، کی ہویا جے تسی نہ نکلے حضور دی ذات واسطے، حضور دی عزت واسطے، حضور دی خاتم النبیین واسطے گھروں نہ نکلو۔ فرمایا میں تو آڑے نکلن دا محتاج نہیں ہاں، میں اگر حضور دی عزت بچانی ہوئے پھر مکڑی دے جالے کولو بھی بچوا لینا وا، پھر کبوتروں دے انڈے کولو بھی اپنے نبی دی عزت ہے تو آڈا میں محتاج نہیں ہاں، بہو اپنے گھران دے اندر میں اپنے نبی دی حفاظت خود کر سکنا ہوں۔ میں رب العالمین جو ہے میرا یار جے، میرا محبوب جے، حفاظت کروائی۔ اچھا اگلی گل میں بھی پہلی دفعہ پڑھی جے، یقین نال تسی بھی پہلی دفعہ ہی سنو گے۔ علم سمندر ہے، جتنے ڈبدے جاؤ گے اتنی گہرائی محسوس ہوئے گی۔ میں پہلی دفعہ پڑھی ہے یہ جوڑے کبوتر گھومدے پھر دینے نا روزہ رسول دوتے مدینہ پاک اندر جتنے کبوتر نے اے اسی کبوتری دی نسل چو آ رہے نا۔ علماء نے لکھے اگر کوئی بندہ کبوتر پھاڑ کے انہوں ذبح کرے تو انہوں ہانڈیج پاوے تھلے لائے آگ، علماء فرماندے نے کہ سانو مدینے والی دی قسم آگ کبوتر دے گوشت نو جلائے گی نہیں۔ یعنی مطلب کہ یہ آپ فرماندے نے سیکا نہیں لگنا کبوتر دے گوشت نو، پک نہیں سکدا۔ میں بڑے عدب سے نال عرض کیتی کریم ربا کبوتر ہے، گوشت ہے، آگ ہر چیز نو جلا کے رکھ دیں دیئے، جتنا بھی بڑا گوشت کیوں نہ ہوئے۔ آج کل پریشر کوکر آگئے، یا اللہ دستی پک، فرمایا نہیں پک سکدا۔ عرض کی تھی یا اللہ وجہ کیا ہے، معاملہ کیا ہے؟ فرمایا انہیں میرے نبی دی عزت پہ پہرا دیتا ہے، میرے نبی کی عزت پہ پہرا دیا۔ فرمایا اے تے دنیا دی آگے اگر جہنم دی آگ بھی آ جائے اس کبوتر نو جلا انہوں نہیں جلا سکتے، کیونکہ میرے نبی دی عزت تے پہرا دیتا۔ منگول جڑے سن نا، منگول
400 منگول، بڑے ظالم لوگ سن منگول، تاریخ اٹھا کے ویکھو، بڑے ظالم سن۔ آپ نے ایک رکا بھیجیا پادریاں کو، آپ نے کہا اسی 400 منگول ہاں، اسی جو تہاڈا مذہب ہے نا، اسی اس مذہب دے اندر آنا چاہتے ہیں۔ منگولا دے اندر کوئی اگ دی پوجا کردا، کوئی سورج دی پوجا کردا سی، کوئی تاریاں دی پوجا کردا سی۔ آ کے کہنے لگے کہ اسی تہاڈی صحبت وچ آ کے بواں گے، اسی تہاڈے دین دے تے عمل کریں گے۔ منگول پادریاں نو کہہ رہے، رکا بھیجیا، پادری تے خوش ہو گئے، یارو خوش کیوں نہ ہوواں گے، اسی بھی مثال نے طور تے کوئی 400 بندہ آ کے آکھے جی اسی مسلمان ہونا چاہنے ہیں، خوش ہوواں گے کہ نہیں ہوواں گے کہ حضور دی امت وچ اضافہ ہو رہا، او اگ تو بچ کے جہنم وال جا رہے ہوئے، خوش ہوواں گے یار اسی۔ اے پادری بھی خوش ہو گیا، کہنے لگے جی اسی نا پورا اہتمام دے نال، پورا انہاں دا پروٹوکول، پورا اسی انہاں دے نال حسن سلوک نال پیش آواں گے، انہاں دی عزت افزائی کران گے۔ آج 400 منگول چل دے نا پادریاں دے کول آ گیا، سٹیج لگ گیا، ایک وڈیرا پادری بیٹھ گیا، انہیں اپنے دین، اپنے مذہب، اپنے اسلام دے حوالے نال انٹروڈکشن کرنا شروع کر دیتی، لوگاں نو تعارف کرنا، منگولاں نو دسنا شروع کر دیتا، ہمارا دین، ہمارا اسلام ایسے ایسے۔ گلاں وچ نا انہیں سوچیا کہ آج تو مسلمان کو نہیں بیٹھا تھے، آج ہووے نا، آج آخری نبی دی ذات تے انگلی اٹھا دے۔ یہ بولیا بکواسات اس پادری نے کیتے ہوتے، حضور دی ذات تے انگلی اٹھانا شروع کر دیتی، بکواسات کرنا شروع کر دیتا۔ اور یارو مسلمان کو نہیں سی اتھے بیٹھا، کوئی نہیں سی بیٹھا، لیکن میں دسیا اللہ تعالیٰ اپنے جانوراں کو بھی حضور دی عزت تا پہرا لے سکتا ہے، کوئی نہیں سی بیٹھا۔ اس ظالم نے حضور دی ذات تے انگلی اٹھانا شروع کی تھی، سٹیج دے نال ہی نا ایک کتا بدا ہویا سی، کہو سبحان اللہ۔ کتے نو اتنا حقیر بھی نہ سمجھیا کرو، کتا بڑا وفادار جانور جے، اے کتا اے جنت وچ بھی جائے گا کتا، پتہ نہیں اسی جاواں گے کہ نہیں جاواں گے، ساڈے اعمال سانو پتہ ہر بندے نو، لیکن کتا حضور نے فرمایا اے جنت وچ جائے گا۔ کتا بدے ہوئی سی سٹیج دے نال، جدوں انہیں حضور دی ذات لعن تان کیتا نا، تے کتے نے نا اپنے آپ نو چھکانا، زور لگانا شروع کر دیتا، پھر حضور دی ذات لعن تان کرے۔ اے پادری نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بار بار انگلی پہ اٹھاوے، ادھر کتا بار بار کلے دے بل زور لگاوے، رسی کھچاوے، بڑا زور لگایا ہے، آخر کار اس کتے نے رسی نو توڑوا لے آئے، چھال ماری سٹیج تے آگے آئے، اپنا پنجا پادری دے منہ تے مارے آئے، مار کے کہنے لگا زبان حال دے نالے، او پادری گل سن لے، کتا تے میں وہاں پر بھوکدا تو جنہوں گل سمجھ آئیے کہو سبحان اللہ۔ کہنے لگا او پادری گل سن لے، کتا میں وہاں میری ذات کتی ہے، بھوکنا میرا کم ہے، پر نبی دی ذات تو پیا بھوکدا ہے۔ پھر کتے نو سٹیج تو تھلے لا دیتا گیا ہے، تھوڑی دیر تو بعد پھر اس پادری نے حضور دی ذات لعن تان کرنا شروع کیتا ہے، تھوڑی دیر تو بعد پھر لعن تان کرنا شروع کیتا ہے، پھر کتے نے سٹیج ہوتے چھال ماری ہے۔ اللہ نے کس طرح اپنے نبی دی حفاظت کروائی ہے، اس کتے نے پادری دے گلے نو دبو چلے آئے، لوگ سوٹے لے کے آ گئے، ڈنڈے لے کے آ گئے، کتے نو مارنا شروع کر دیتا ہے، بڑا مارے آئے، خون و خون ہو گیا ہے، بڑی چھڑان دی کوشش کی تھی ہے، کتا زبانے حال دلال کہندہ ہوئے گا، او لوگوں سن لو، یا آج اے روے گا یا میں رواں گا، یا اے روے گا یا آج میں رواں گا، کیونکہ میرے
नबी दी जात उंगली उठाइए और लोगों तो आनो नहीं पता है वो जान है जहान की। आला हजरत की फरमांदे वो जान है जहान की, जान है तो जहान है। जान है तो बोलो, नबी की बातें ना करें, अल्लाह की बातें करें, अल्लाह के दीन की बातें करें। चौकंच लोग खड़ो के कहते बस बस अल्लाह की बातें करें, अल्लाह के दीन की बातें करें। मैं क्या नबी दी गल्लां तेरे प्यो ने करनी? रब यही कहना वमन युति रसूल फकद अता अल्लाह। फरमाया कि पहले रसूल की इताअत करो फिर रब दा कुर्ब तुहानू मिल जाएगा। बस अल्लाह की बातें करें, अल्लाह के दीन की बातें करें। मैदान माशर क्यों सजेगा? मैं क्या तेनू नहीं जी, वहां पे अमलों का हिसाब होगा, इसलिए अल्लाह पूछेगा हाँ बंदे 10 20 साल 40 साल 80 साल जिंदगी गुजार के आया, 10 की खट के आया ते की खो के आया। मैं क्या गल्लां तेरियां सारियां ठीक हैं, होवेगा हिसाब, लेकिन असल वजह की ये मैदान माशर क्यों सजना है? हिसाब किताब होना है, दोज़ख का फैसला होना है। मैं क्या तेनू इतनी समझ आई है? मैं क्या आना सुनिया को पूछ, किसी सुन्नी ने पूछ कि मैदान माशर क्यों सजना? सुन्नी यही कहेगा कि साडे नबी दी शान वखाण वास्ते अल्लाह ने मैदान माशर सजाना है। सारे नबी दी आदम तो लेके ईसा तक हर नबी दी उम्मत मौजूद होनी है। उस वेले वो हदीस याद नहीं है, लोग हर नबी को जान गए। हर नबी ने यही कहना कि असी कुछ नहीं कर सकते, असी कुछ नहीं कर सकते, असी कुछ नहीं कर सकते। आखिर किदे को आएंगे? तुहाडे और मेरे आका को आएंगे ना, कमली वाले महबूब मुस्तफा को आएंगे। ये हदीस आज मैनू भी याद है, तुहानू भी याद है। हुजूर ने शिफात करनी, असी डायरेक्ट हुजूर दी जात को चली जाइए ना, चलिए आदम अलैहिस्सलातु वस्सलाम को, हजरत मूसा, हजरत ईसा, हजरत यकूब, हजरत यूनुस, सीधा हुजूर दी जात को चलिए। उलमा फरमांदे ने गल है वे हदीस दुनिया ते याद है, लेकिन मैदान माशर विच अल्लाह ये हदीस हर मोमिन नूं भुला देगा, भुला देगा। किसी नूं याद नहीं रहनी। क्यों नहीं रहनी? आज हुजूर दी अजमत वखानी है ना, आज हजूर दी इज्जत वखानी है कि वेख लो जिथे कोई नबी कम नहीं जाया ना, आज उत्थे आमना दा लाल ओ दुर्र यतीम अब्दुल्ला दा लखते जिगर कम आवेगा। तो आनो यारो मैं क्या सिर्फ अल्लाह की बातें या अल्लाह के दीन की बातें जरूरी होती तो कब्र इस तीसरा सवाल ही ना होता। कब्र इस 3 सवाल होने ना, मर रब्बु का मादीनु का माकुन ततकुलु फी हक हाजर रजुल। रब कौन है? बताएंगे कौन है रब। दीन क्या है? दीन इस्लाम में बताएंगे। लेकिन ए जुबानी कलामी पूछया फरिश्ता ने तेरा रब कौन है, तेरा दीन की है, जुबानी। लेकिन जदों वारी हुजूर दी आई ना, इस तरह हुजूर दी जात नूं सामने कर देता। हाँ, हुजूर दी जात नूं सामने कर देता कि हुण 10 मिंबर पे बैठ के क्या कहता था। हुजूर दीवार के पीछे नहीं जानता था, हुजूर को इल्मे गैब नहीं था, हुजूर ऐसे थे, हुजूर मर के मिट्टी हो गए। बता आज क्या कहता था। लेकिन जदों वारी किसी सुन्नी बंदे दी आनी है ना, किसी सुन्नी आलमे दीन दी आनी है, किसी सच्चे सुच्चे सुन्नी दी आनी है, ते फिर फरिश्तियां कहना हो फरिश्तियों ए ते मिंबर ते बैठ के ते मस्जिद च बैठ के यही कहंदा सी हुजूर हुजूर रब दी जात तो बाद दुनिया दे उत्ते अगर कोई मेरा मालिक और मेरी जान और जिंदा कोई हाकिम और मालिक है तो हुजूर दी जात है। बस अल्लाह दी जात तो बाद हुजूर दी जात, कोई तीसरी गल ही कोई नहीं। लेकिन पूछ लवेगा लोग मैनू आन डराया, रात कबर दी काली
ਲੋਗਾ ਮੈਨੂੰ ਆਣ ਡਰਾਇਆ ਇਹ ਰਾਤ ਕਬਲ ਦੀ ਕਾਲੀਏ ਮੈਂ ਸੁਣਿਆ ਉੱਥੇ ਉਹਨੇ ਆਣਾ ਜਿਤੇ ਮੋਢੇ ਕਮਲੀ ਕਾਲੀਏ हाँ मैं सुनिया उन्होंने उत्थे आना अबू बकर सिद्दीक हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ना मस्जिद में बैठे ते दो लोग आए ते दोवां दी ना एड़ी दे उत्ते इस तरह चक वड्डिया हजूर ने पूछा खून किवें आ रहा तुहाडा हजूर बाहर एक कुत्ता बैठा उन्हें चक पा लिया थोड़ी देर तो बाद जामिउल मौजूजात उठा के वेख लो थोड़ी देर तो बाद एक और एक गुलाम आया उन्होंने भी कुत्ते ने चक वड्डिया वो भी खूनो खून फरमाया कि हुजूर या रसूलल्लाह बाहर कुत्ता बैठा हो वड्डी जा रहा हुजूर ने फरमाया सहाबा सोटे डांगा चुक लो वेखिए तो सही केड़ा कुत्ता है वो जो लड़ी जा रहा सहाबा इकराम ने सोटी चुकी हुजूर भी नाल नाल नबी करीम सल्लल्लाहु ताला अलैहि वाली वसल्लम भी नाल नाल जदों कुत्ते दे कोल पहुंचे ने हुजूर ने फरमाया ऐ कुत्ते बार बार मेरे गुलामां नूं वड्डदा है चक पई जा रहा है वजह की ये मामला की है ऐ मेरे सहाबा इस कुत्ते नूं डांग मारो सोटा मारो कुत्ता नबी दे कदमां विच बैठ जांदा है अर्ज करदा या सोहणिया रब दे महबूबा सबर करया जे इन्हां गुलामां नूं रोकिया जे सोहणिया महबूबा मैं रब नू भी मनण वाला वा सोहणिया तुहानू भी मनण वाला वा मैं रब नू भी मनण वाला वा सोहणिया तुहानू भी मनण वाला वा मेरे नबी ने फरमाया है ऐ कुत्ते जेड़े गुलाम मेरी बारगाह दे अंदर आ रहे उन्हां नू रोकदा क्यों है उन्हां नू वड्डदा क्यों है कुत्ता बोल के कहने लगा सोहणिया महबूबा मैं हर किसी गुलाम नू नहीं वड्डदा हर गुलाम नू नहीं चक पाना वा मेरे नबी ने फरमाया है आज दस इन्हां दोनों क्यों चक पाया ऐ मेरी मिल्लत नौजवानों मरकजी जामिया मस्जिद गौसुल आजम के अंदर नमाज जुम्मा पढ़ने वास्ते दूर दूर तो आने वाले हो ए जुमला दिल की तख्ती ते लिख के ले जाया जे कुत्ता जुबाने हाल दे नाल बोल के कह लगा ऐ नबी अल्लाह ए जदों मेरे कोलों गुजरे ने ए अबू बकर सिद्दीक दी ज़ात बड़े तमीज़िया लहजे नाले भोके ने अबू बकर सिद्दीक नू बुरा किया सोहणिया मैं हाँ कुत्ता लेकिन मेरी गैरत ने गवारा नहीं किया नबी दा यार होवे नबी दी सोहबत विच हर वेले बैठण वाला होवे ते नबी दे यार अबू बकर सिद्दीक नू भोकते होण इस वजह तो मैं इन्हां नू वड्डिया है किस वजह तो वड्डिया है अबू बकर सिद्दीक नी जात नू बुरा भला कहंदे सन और यार हुजूर दी जात ते अलग कर दो ना हुजूर दी जात नू बुरा भला कहोगे ते ओदा ते ठिकाना ही जहन्नम में ना हुजूर दे गुलामां नू भी अगर बुरा भला कहो अल्लाह ताला इस तरह बदला ले लेंदा जे फिर कुरान ने फरमाया ना मेरे वली दे नाल दुश्मनी ना करो जिन्हें मेरे वली दे नाल दुश्मनी की थी अल्लाह दा ऐलाने जंग है फरमाया मेरे नबी दी जात ते एक साइड ते फरमाया मेरे नेक बंदियां दे नाल भी बुग़्ज़ ना रखिया जे हाँ अकीदा ख़त्म नबूवत हर मोमिन दा यही अकीदा है कि हुजूर दी जात तो बाद किसी और नबी ने बोलो किसी और नबी ने जेड़ा कोई जरा राई बराबर भी अगर दिल विच रखदा ना कि नहीं हो सकता है आ सकता है
دارہ اسلام چو خارج ہے اللہ اور دے رسول دی لعنت اللہ دی ساری مخلوق دی اس بندے ہوتے بولو لعنت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بار والے ہو تسی بھی کہو جدا عقیدہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت واخر دعوایا ان الحمد اگلا جمعہ ربیع الاول شریف